آیت اللہ بیجت فرمایو جے کو مجلس میں ونجے اے کوئی بندو پچھے کاڈے تو ونجے تے چوے تے کربلا تو ونجے جے کو اتے نتھو پہنچی سکے ان دی ہی کربلا ذکر جیڑو کہ وٹ ذکر کونے علی جیڑو کہ وٹ عالم کونے زہرا جیڑی کہ وٹ صدیقہ کونے حسنین جیڑا کہ وٹ جنت جا سردار کونن علم جیڑی کہ وٹ نشانی کونے ان در جیڑو کہ وٹ در کونے کربلا جیڑی کہ وٹ زمین کانے ازاداری جیڑی کہ وٹ عبادت کونے بارے جیڑو کہ وٹ ہن وقت امام ہی کونے